سناواں تے؟ ہاں جی۔ شوکت، نظم میں شروع کر دیاں؟ کرو جی، کرو۔ ایہہ شوکت نظم اے، میرے حق وچ کس طرح ہو سکدا اے فیصلہ تیرا؟ اج کل جیویں دے جج وی فیصلہ کر دیندے نیں۔ جی۔ ایہہ موجودہ صورتحال وی ایہدے وچ آ جائے گی۔ آپ مدعی توں آپے منصف، شہر مخالف میرا، میرے حق وچ کس طرح ہو سکدا اے فیصلہ تیرا؟ تے جیہڑی تھاں تے رشوت ہووے کھل کھلا کے چلدی، ماڑے بندے دی فیر اوتھے دال ذرا نئیں گلدی۔ اوہناں عدل کی کرنا اے جیہڑے کھاندے مال بتھیرا، میرے حق وچ کس طرح ہو سکدا اے فیصلہ تیرا؟ تے پیسہ سند شرافت دی اے ساڈے ایس وسیب وچ، ہر کم ایتھے ہو جاندا اے مال جے ہووے جیب وچ۔ پیسے دے نیں پتر سارے، ویکھ لیا ہر چہرہ، میرے حق وچ کس طرح ہو سکدا اے فیصلہ تیرا؟ تے حق حلال دی کھاندے جیہڑے اوہ نیں بھکھے مردے، حق حلال دی کھاندے جیہڑے اوہ نیں بھکھے مردے، دو دو ہتھیں لٹن جیہڑے اوہ پئے موجاں کردے۔ ڈیرے داراں توں ودھ چلدا اے رشوت خور دا ڈیرا، میرے حق وچ کس طرح ہو سکدا اے فیصلہ تیرا؟ تے طاقت دولت جس دے کول اے اوہ ایتھے پردھان اے، جس دی ڈانگ اے مجھ وی اوہدی، اوہو ای پھنے خان اے۔ تگڑے دا ستویاں سو اے، ڈاڈھے دے سر سہرا، میرے حق وچ کس طرح ہو سکدا اے فیصلہ تیرا؟ تے پیسے دے کے سند لئی توں بھل گیا۔ ایتھے زیادہ جج جیہڑے نیں وڈے، جی، ایہہ سارے نیں بھلر یونیورسٹی دیاں سنداں نیں سب کول۔ صحیح۔ بھلر یونیورسٹی پتہ تینوں؟ ہیں؟ سناؤ، نہیں پتہ۔ اقبال بھلر ہوندا سی تے اوہ سارے فوجی فاجی جیہڑے نیں اوہناں نوں دیندا ہوندا، ججاں جتھے فیصلہ کردا سی نا، اوہ، جی، بھلر یونیورسٹی سی، اوہ ڈی ٹائپ چ رہندا ہوندا سی۔ صحیح۔ اوہ دیوار دا۔ بس اوہ وچ آ، جیہڑے پرانے میری عمر دے اوہناں نوں پتہ لگ جائے گا۔ پیسے دے کے سند لئی توں بھل گیا تینوں ماضی، رشوت لے کے حج کر آیوں، رب نوں کیتو ای راضی۔ چانن چار چفیرے اندر گھپ ہنیرا، میرے حق وچ کس طرح ہو سکدا اے فیصلہ تیرا؟ تے 12 سالیں روڑی دی وی سن لیندا اے مولا، 12 سالیں روڑی دی وی سن لیندا اے مولا، اکاں نوں لگ ماکھی جاندے کوئی نئیں ایڈا رولا۔ کدی کدائیں آ جاندا اے انھے ہتھ بٹیرا، کدی کدائیں آ جاندا اے انھے ہتھ بٹیرا، اونجھے وانگوں میرے حق وچ ہونا اے فیصلہ تیرا، اونجھے وانگوں میرے حق وچ ہونا اے فیصلہ تیرا۔ آپ مدعی توں آپے منصف، شہر مخالف میرا، میرے حق وچ کس طرح ہو سکدا اے فیصلہ تیرا؟